اکبر اللہ آئیے گن جناب والا اگلی گل طہارت اور پاکیزگی جنہ جنال مل دیئے او گل سننا ذرا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا میرے پیارے صحابہ کرام اچھے طریقے دنال وضو دے اندر رہنا اچھے طریقے دنال وضو کر لینا وضو دنال بندے نو طہارت مل دیئے وضو دنال بندے نو جناب والا پاکیزگی مل دیئے وضو دنال بندے نو صفائی مل دیئے اللہ اکبر اور وضو دی فضیلت اندر حدیث سننا ذرا اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے تے صحابہ رضا کر دینی اللہ دے محبوب پیغمبر جی سنیا جے ذرا اللہ دے محبوب پیغمبر جی کل قیامت والا دن ہوئے گا میدان معاشر دا دن ہوئے گا 1,24,000 انبیاء کرام ہونگے انہاں دیاں امتاں موجود ہونگیاں تے سونیا تسی اپنی امت نو کنج پہچانو گے اپنے تو بعد آن والے لوگانو کنج پہچانو گے اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ کرام فرمایا اے جڑے وضو والے اذانے قیامت والے دن میدان معاشر والے دن نور دی طرح چمک دے گونگے نور دی طرح روشن ہونگے انہا اذانو چمکن دی وجہ تو میں اپنی امت دے لوگانو پہچان کے اپنی جناب والا ہتھا نال حوض کوثر پلا کے اپنے نالی جنت اندر لے کے چلا جاواں گا اللہ اکبر جیڑا بندہ وضو کر دینا قیامت والے دن ایدہ چہرہ نور دی طرح چمک دا ہوئے گا ایدے ہاتھ نور دی طرح چمک دے گونگے پیر دے چمک دے گونگے اللہ اکبر اللہ دوسری حدیث سننا ذرا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے میرے پیارے صحابہ کرام جیڑا بندہ رات نو نماز عشاء پڑھن تو بعد اگر او دا وضو قائم گئے تو ٹھیک ہے اگر وضو او دا نہیں رہا فرمایا اچھے طریقے دنال وضو کر لیندہ ہے وضو کرن تو بعد اپنے بستر سے لیٹ جاندہ ہے ذکر اذکار کر دیاں سو جاندہ ہے آرام کرن لگ پیندہ ہے اللہ دے نبی فرماندے نے رات نو جس جناب والا وقت دے اندر رات نو جس وقت دے اندر انہوں جاگ آئے گی آنکھ کھلے گی فرمایا وضو دی وجہ تو اللہ پاک دے کڑو جو بھی منگے گا اللہ پاک اپنی رحمتاں دے نال عطا فرما دے گا اللہ اکبر اللہ میرا سونا ویر وضو کر کے سویا کر ذکر اذکار کر کے سویا کر مگر آج کون کرے ہسی تے جناب والا بغیر وضو تو سونے آؤ موبائل چلوندیاں سو جانے آؤ کالاں کردیاں سو جانے آؤ سوشل میڈیا استعمال کر دیاں سو جانے آؤ اپنیاں دولتاں دا حساب کر دیاں سو جانے آؤ ویر سونے آؤ اللہ دے محبوب پیغمبر اکثر باوضو ریا کر دے سن صحابہ نے عرض کی تھی سونے آؤ دے اندر وجہ کیے حکمت کیے اللہ دے نبی فرمانے نے پہلی وجہ بندے نو طہارت مل دیئے بندے نو پاکیزگی مل دیئے بندہ صفائی والا بن جاندہ ہے دوسری وجہ ہے میرا دل لے موت پتہ نہیں کس وقت آ جاڑی ہے دنیا تو پتہ نہیں کس وقت چلے جانا ہے پتہ نہیں کدوں پیغام جلا جانا ہے اللہ پاک نال میری ملاقات ہوئے وضو دی حالت اندر ملاقات ہوئے طہارت دی حالت اندر ملاقات ہوئے پاکیزگی دی حالت اندر ملاقات ہوئے ویر سونے آج اپنے آپ نو طہارت والا بنا لے اپنے آپ نو پاکیزگی والا بنا لے اللہ دے محبوب پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ کرام جیڑا بندہ اچھے طریقے نال وضو کر دینا انہوں طہارت مل جاندی ہے پاکیزگی مل جاندی ہے اللہ وضو کرن تو بعد اللہ اکبر وضو کرن تو بعد اینج کر کے دعا پڑھ جائے اشہدو اللہ الہ
الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اللہ دے نبی فرما دینے اللہ پاک ایسے بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ اللہ پاک فرما دینے او میرا بندہ آ جا جس دروازے جو دل کر دائی لنگ کے جنت اندر چلا جا۔ ایک اور گدی سننا اے دعا پڑھیاں تے جنت دے 8 دروازے کھول دینے، اے عمل کریاں بندہ رب دی جنت اندر چلا جاندہ ہے، بندہ رب دی جنت دا مہمان بن جاندہ ہے۔ اللہ دے نبی معراج تے گئے، معراج تو واپس آئے، اللہ دے نبی فرما دینے بلال پیارے آؤ گل سننا کیڑا عمل کرنا ہے؟ سونے کی ہویا؟ فرمایا جنت دی اندر میں اپنے اگے اگے تیرے قدمہ دی آہٹ دی آواز سنیے۔ سونے غور تے کوئی ایڈا عمل پلے اندر کوئی نہیں، ہاں ایک عمل ہے جدوں بھی میں وضو کرنا وضو دیاں 2 رکعتاں پڑھنا۔ اللہ دے نبی فرما دینے اے عمل ہے جدی وجہ تو رب نے تیرے فوت ہون تو پہلا تینوں جنت دا مہمان بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ پہلی بات کہ بندہ قضائے حاجت کرے تے طہارت دا اچھے طریقے نال ادھے نال بندے نو پکیزگی ملدی ہے، صفائی ملدی ہے۔ تے دوسری بات بندہ وضو کرے اچھے طریقے نال کرے تے ادھے نال بھی بندے نو طہارت پکیزگی صفائی ملدی ہے اور بندہ رب دی جنت دا مہمان بن جاندہ ہے۔ یارو وضو بھی اچھے طریقے نال کرو تے جدوں بھی وضو کرو اکثر باوضو رہو، اور جیڑا بندہ اکثر باوضو رہندہ ہے شیاطین دے تے حملہ کر سکدے کدی نہیں ہو سکدے، کوئی بھی دنیا دی طاقت انہوں نقصان پہنچا سکدی کیونکہ اللہ دی حفاظت اندر ہے۔ تے دوسری بات جیڑا باوضو رہندہ ہے 2 رکعت پڑھدا ہے مرن تو پہلا ہی رب انہوں جنت دا مہمان بنا دیندہ ہے۔ ہن اگلی بات سنو وضو کرنا کس انداز نال؟ آج دا خطبہ سارا کلاس ہے، سکھنا سکھانا وضو کرنا کینجے۔ کئی ساڑھے پائی نے نماز تے پڑھنے ہوں مگر سانو وضو دا طریقہ نہیں ہوتا۔ مسنون وضو کیا ہے، سنت مطابق وضو کیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر پڑھئے صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے لا وضوء لمن لم یذکر بسم اللہ، فرمایا کہ جیڑا بندہ بسم اللہ تو وضو دی ابتدا نہیں کردہ او دا وضو سب تو پہلا اسی کی کر رہے اگر قضائے حاجت دی ضرورت ہے قضائے حاجت اندر جاؤ اچھے طریقے دنال طہارت دا خیال رکھو، وضو والی جگہ تھے آ جاؤ سب تو پہلا اپنا اسی بسم اللہ پڑھنی ہے۔ بسم اللہ پڑھ کے اسی اے جڑے ہاتھ اے گھٹنیاں تک نے اچھے طریقے دنال 3 دفعہ توڑنے نے۔ کنی دفعہ؟ 3 مرتبہ۔ اور اے انگلاں دا اچھے طریقے نال خلا کرنا تاکہ اے خلال ہو جائے، اینا انگلاں دے حصیاں دے اندر بھی کوئی جگہ خشک نہ۔ 3 دفعہ اپنے ہاتھ تولے، 3 دفعہ کولی کرانگے اچھے طریقے دنال، اگر روزہ نہیں تو گرارہ بھی کرانگے تاکہ حلق تک پانی پہنچ جائے۔ اس تو بعد اسی 3 دفعہ ناک چے پانی دائیں ہاتھ دے نال پانی ڈالانگے ناک اندر، اور بائیں ہاتھ دی اے جڑی چینچی ہے ادھے نال اسی اپنی نوز نو ناک نو اچھے طریقے دے نال پہلے بھی دسے ہیں عشر من الفطرتی، اسلام دی فطرت اندر 10 چیزاں نے، انہا 10 دی اندروں کولی کرنا تے ناک چے وضو اندر بھی 3 دفعہ کولی کرنا ہے تے 3 دفعہ ناک چے پانی پونا ہے۔ ہاتھ بھی ہو گئے، کولی بھی ہو گئی، ناک چے پانی بھی سنت دے مطابق ہو گیا تے ہون اسی 3 دفعہ اپنا چہرہ اچھے طریقے دے نال تو آگے۔ اے جتوں بالاں دی اے جڑ شروع ہو رہی ہے اے جگہ تو لے کے اے حلق تک اسی اپنا اچھے طریقے دے نال منہ تو آنگے، اے کان دی لو تو لے کے اے کان دی لو تک، یعنی کہ سارا اپنا منہ اچھے طریقے دے نال 3 دفعہ مڑ کے تو آنگے تاکہ ساڑھے منہ دا کوئی حصہ خشک نہ رہ جائے۔ اس تو بعد اگر داڑھی ہے
پانی چلو دے اندر پانی لاؤ تے اچھے طریقے دے نال اس طرح داڑھی دا خلال کرو تاکہ اے جگہ بھی جڑی خشک نہ رہ جائے. چہرہ بھی ہو گیا. اسی اس تو بعد 3 دفعہ اپنا اے دایاں بازو تو آگے الال مرافق کونیاں تو اتے تک پانی ایتھوں تک آنا چاہیے اچھے طریقے دے نال. 3 چلو پانی دے پا کے اچھے طریقے دے نال کوئی بال خشک نہ رہ جائے. پھر بایاں بازو اسی اچھے طریقے دے نال کونیاں تو اوپر تک تو آنگے. اس تو بعد اسی سر دا مسا کرا تے مسے دی تکفیر نہ کئیاں نے بنائیے کہ مسا ہی کرانگے اے انگلیاں جوڑ کے اے پرے کر کے تے انج کر کے لے جوانگے تے پھر مسا کرانگے. نہیں ویرو اللہ دے محبوب پیغمبر نے جو مسے دا انداز ہاتھ تو آڑے پہلا ہی گلے نے دوبارہ گلے کرن دی ضرورت دوبارہ ٹوٹیاں دلے ہاتھ کرن دی ضرورت کوئی ضرورت نہیں. بازو تو آڑے تو پہنے ہاتھ پہلے گلے نے اس طرح کرو اپنا اچھے طریقے دنال اے تو آڑا مسا ہو گیا. اے گردن جڑی ہے اے بال جتوں تک ختم ہو رہے نے ایتھوں تک تو آڑا مسا آئے گا. اس طریقے دنال اپنے اے ہاتھ واپس لے پیشانی تک واپس آگے ہاتھ اور اسی طریقے دنال اپنے کناں سے لے اے جڑیاں انگلیاں اے کناں دی اندر اسی اچھے طریقے دنال گھماواں گے. کناں دا بھی اس طرح مسا ہو جائے گا. انگوٹھا بیک سائڈ تے اور اے انگلیاں کناں دے اندر اچھے طریقے دنال گھماواں گے. سر دا بھی مسا ہو گیا تے کناں دا بھی مسا ہو گیا. اس تو بعد اسی اپنا اے دایاں پیر گٹیاں تو اتوں تک 3 دفعہ اپنا پیر دایاں پہلے تو آنگے اور اس تو بعد 3 دفعہ بایاں پیر اور انہاں پیران دیاں جڑیاں انگلیاں نے انہاں دا بھی اسی خلال کرانگے. کس انداز نال اللہ دے محبوب پیغمبر اے بایاں ہاتھ پیر تون لگیاں استعمال فرمایا کر دے سن اور بایاں ہاتھ دی اے جڑی چیچی ہے اے دے ناڑی اللہ دے نبی اس طرح اپنے پیران دیاں انگلیاں دا خلال کریا کر. اللہ جان دے کئی بندے نماز پڑھن واسطے ہوندے نے تے کئیاں دے پیر ویکھے نے نماز پڑھ دیاں کدی نظر پہ جائے نا انگلیاں دے اندر اسے طریقے دے نال میڑ کچیل گوبر گند پھسیا ہوندا تے اگر جیڑا بندہ خلال نہیں کردا پیر اچھے طریقے دے نال نہیں دھوندا او دا وضو مکمل اے وضو مسنون ہے. اور ایک اور چیز کئی بندے وضو کر دیا نا جڑا مسا کر دینے سر دا تے گردن تے بھی آج ہاتھ کمون دینے. اے طریقہ میرے رسول تو ثابت ہاں ایتھوں مسا شروع کیتا ہے جتھے بال ختم ہو رہے نے ایتھے ہی جناب لے آکے تسی اپنا ہاتھ بیگ لے آؤ اور کنہ دا مسا کرو. اے سر دا مسا تو اڈا ہو گیا. پیر دایاں بیاں تو لو اور اس تو بعد دعا پڑھو اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہدو ان محمدن عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین. یہ دومیں دعاواں پڑھ لینیاں نے تو اڈا وضو مکمل. اور اگلی بات کئی بندے نا دعا پڑھ دیں اسے مسجد کے اندر میں کئی نمازیاں ویکھے ہیں وضو کر لے ہے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہدو انگلی بھی تائیں تے نظر بھی اے سنت تو ثابت تے کراندر کئی بیبیاں پہنا بھی انج کر دیا انگی ہیں. طریقہ رسول اللہ تو ثابت دعا پڑھ تیری زبان تو گواہی مل جائے گی کہ اللہ تیرا کوئی شریک نہیں اور تیرے نبی تو علاوہ کوئی آخری نبی تو وحدہ لا شریک ہے اور تیرا محمد پیغمبر آخری نبی ہے. تیری گواہی نو اللہ قبول فرما کے تیرا وضو بھی مکمل ہو جائے گا اور تیرے واسطے جنت دے 8 دروازے بھی کھل جانے. اے دوسری چیز وضو کرنا ہے یہ دنال کی ہوئے گا بولو طہارت مل جائے گی صفائی ہو جائے گی انسان دا ایمان کامل. آئیے تیسری